اپنی دنیا یوٹیوب چینل۔ تو کریم ہے مولا، توجہ، تو رحیم ہے، تو کریم ہے مولا، تیری ذات سب سے عظیم ہے مولا، تو اپنا کرم عطا ہم کو، تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ ہر قسم دی حمد و ثناء اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے، جو کلہ ہی داتا، مشکل کشا، حاجت روا، بگڑیاں بنانے والا، بیٹے اور بیٹیاں عطا کرنے والا، عزت اور ذلت دا مالک، ہوا اور شفا دا مالک اللہ رب العالمین ہے۔ اس تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، نبی رحمت، رحمت دو عالم، جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے، میرے قابل احترام بزرگوں، نوجوان بھائیوں اور میری معززات اسلامی روحانی ماؤں اور بہنوں، سب تو پہلے اسی اپنے پیارے اللہ دا شکر ادا کریے کہ جس اللہ نے سانو اپنی گھر آن دی توفیق عطا فرمائی۔ اس تو بعد میری دلی دعا ہے کہ اللہ تعالی تمام دی حاضری نو قبول فرما کے اللہ ذریعہ نجات دا سبب بنا دے۔ میں انشاءاللہ العظیم 26 مارچ سن 2021 دا آج دا اے عظیم و شان خطبہ جمعۃ المبارک، میں جرا موضوع، جرا عنوان تہاڈے سامنے پیش کرنا چاہنا۔ حضرات محترم، اس کائنات اندر روح زمین تے نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ آدم دا ہر بیٹا گناہ گار بھی ہے، خطا کار بھی ہے، قدم قدم تے آدم دا بیٹا گناہ کر سکتا ہے، خطا کر سکتا ہے، لیکن بہترین بندہ او ہے، بہترین انسان او ہے، بہترین مرد او ہے، بہترین عورت او ہے جڑے گناہ کرن تو بعد، خطا کرن تو بعد اللہ دے سامنے سچی معافی منگ لیندے نے، سچی توبہ کر لیندے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ، او عورت اللہ تعالیٰ نو بڑے ہی پیارے لگتے نے، او مرد اللہ نو بڑا پسند ہے، او عورت اللہ نو بڑی پسند ہے جڑے خطا کرن تو بعد، گناہ کرن تو بعد سچی معافی منگ لیندے نے، اللہ تو توبہ کر لیندے نے۔ تو آئیے میں انشاءاللہ مختصر وقت دے اندر استغفار کی فضیلت کیا ہے، استغفار کی اہمیت کیا ہے، کہ جڑا بندہ استغفار کرنے والا ہے، اللہ تو معافی منگنے والا، اپنی خطاواں دی اللہ دے سامنے معافی منگنے والا بندہ، اللہ اس بندے نو دنیا تے کتنا بڑا پروٹوکول عطا کرن گے۔ او بندہ جدو اللہ دی عدالت اندر جائے گا، ادو اس بندے دا مقام اللہ دے ہاں کتنا ہوئے گا۔ آئیے ذرا حضرات، آج دا جرا موضوع ہے یقیناً بڑا اہم موضوع ہے۔ چاندی و ملک پاکستان اندر ایک بہار آ جائے، چاندی و ملک پاکستان اندر ایک خوشی لہر طاری ہو جائے۔ حضرات استغفار نو اپنا لو، چاندی و گھراں دے اندر اللہ دیاں رحمتاں تے برکتاں آ جان، لڑائیاں جھگڑے مک جان،
ہر پاسے امن سکون آ جائے. استغفار نو صبح دا آغاز بنا لو, استغفار نو شام دا آغاز بنا لو, استغفار نو دل دی اللہ اللہ تمنا تے آرزو بنا لو, استغفار نو زندگی دا حصہ بنا لو, استغفار نو صبح دا ناشتہ بنا لو, استغفار نو دوپہر دا کھانا بنا لو, استغفار نو شام دا کھانا بنا لو, استغفار نو زندگی دا حصہ بنا لو. رب کعبہ دی قسم ہے جدو استغفار اپناؤ گے کائنات درب تیرے حالات آپ پہ ٹھیک کر دے گا. آؤ دلیل کتھے وے, آؤ ذرا اللہ دے قرآن پہ غور کرنا. میں انشاءاللہ آج تو ہاڈے سامنے زیادہ تو زیادہ رب دا قرآن پڑھنا ہے تے نبیاں دا تذکرہ تو ہاڈے سامنے کرنا ہے. اللہ اکبر. اللہ میری دعا ہے میں جو کچھ بھی بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے نو ان ساریاں گلاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے. پائیاں کے گزارش کراں گا جڑے ساتھی دور دور بیٹھے نے ذرا قریب قریب آ جاؤ. اللہ تعالیٰ تانوں برکتاں نہ نوازے, اللہ اجر عظیم عطا فرمائے. آؤ ذرا ذرا قریب قریب ہو جاؤ. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا اللہ دا قرآن کی بیان پیا کر دائے. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا الا من تابا و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. اللہ ذوالجلال والاکرام نے فرمایا کائنات دیو لوگو دنیا والو مسلمانوں جی اللہ سونیا اللہ فرماتے نے الا من تابا جیڑا بھی کوئی بندہ اپنے گناہاں دی معافی منگدا ہے میں رب دے سامنے توبہ کرنے والا میں رب دے سامنے گناہاں دی معافی منگنے والا اگے اللہ فرماتے نے وا آمانا توبہ کرن تو بعد ایمان لے کے آنے والا وَعَمِلَ عَمَلًا صَالِحًا پھر نیک عمل بھی کر دائے اللہ چنگے عمل بھی کر دائے اچھائیاں بھی کر دائے نمازاں بھی پڑھ دائے قرآن دیاں تلاوتاں بھی کر دائے. اللہ اکبر. اللہ فرماتے نے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ. اللہ فرماتے نے او میرے بندے تیری توبہ کرنا میں رب نو اتنا پسند آیا ہے ہائے ہائے خطاواں دی معافی منگنا اے میرے بندے میں رب نو اتنا پسند تیرا اے انداز لگیا ہے. اللہ فرماتے نے میں تیرے گناہاں نو نیکیاں در بدل دیاں گا. سبحان اللہ. اللہ اکبر. اللہ فرماتے نے میرے بندے آتے سینا میں رب دے در تے آتے سینا میں رب دے کولو گناہاں دی معافی منگتے سینا میں رب دے کولو سچی توبہ تے کر. اے میرے بندے مینوں رب ہون دی قسم میرے بندے جدو میں رب دے در تے آ کے گناہاں دیاں معافیاں منگیں گا اللہ ویکھے نا میں گناہ کر بیٹھے ہاں اللہ خطا کر بیٹھے ہاں سونیا ربا اپنی رحمت دے نال معاف کر دے معاف کر دے. اللہ فرماتے نے میرے بندے اے جملہ میں رب نو اتنا سونا لگیا ہے میں کلے تیرے گناہ نہیں معاف کرانگا میں کلیاں تیریاں خطاواں نہیں معاف کرانگا بلکہ میرے بندے میں تیرے گناہاں نو نیکیاں اندر بدل دیاں گا. سبحان اللہ. اگے اللہ فرماتے نے وَقَانَ اللَّهُ
وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ فرماتے ہیں میں رب بڑا قدردانا، میں رب بڑا مہربانا، میں تے اپنے بندے نال قدم قدم تے پیار کرن والا وا، میں تے اپنے بندے نال بڑیاں وفاواں کرن والا، میں تے اپنے بندے نال بڑیاں محبتاں کرنے والا۔ اللہ اکبر اللہ۔ آئیے ذرا ایک اور مقام یاد آ گیا اللہ دے قرآن دا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا خدا دا نام اج دل دیاں تختیاں تے رب دا قرآن نوٹ کر کے لے جا۔ میں تیرے سامنے رب دا قرآن پڑھنا چاہنا وا۔ ہائے جوانو خدا دا نام اج میں تیرے سامنے اپنے رب دیاں مہربانیاں دا بھی تذکرہ کرنا چاہنا۔ سونیا رب دیاں وفاواں دیکھ لے، اوے رب دا پیار ویکھ لے، رب دیاں محبتاں دیکھ لے۔ اللہ فرماتے ہیں الا من تابا وآمن وعمل صالحا فاولئک يدخلون الجنہ فاولئک يدخلون الجنہ ولا يظلمون شیئا۔ اللہ فرماتے ہیں الا ترجمہ الا من تابا، جیڑا بھی کوئی بندہ سچی معافی مانگ لوے گا، سچی توبہ کر لوے گا، ایمان لے آئے گا، نیک عمل کرے گا۔ اے کائنات دے ربا اللہ تیرے بندے سوال کر دینے، اللہ جیڑا بندہ گناہاں دی معافی بھی مانگ لوے، سچی توبہ بھی کر لوے، اللہ خطاواں دی معافی بھی مانگ لوے، اللہ اس بندے نو انعام کی عطا کریں گا۔ اللہ اس بندے نو فائدہ کیا ہوئے گا؟ اللہ فرماتے ہیں ہاں ہاں میرے بندے غم نہ کر، پریشان نہ ہو۔ ہائے میرے بندے جدو میں رب نو پکاریں گا، میں رب نو صدا لگائیں گا، اللہ فرماتے ہیں فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ سبحان اللہ فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ شَيْئًا۔ اللہ فرماتے ہیں میرے بندے میں تیرے گناہاں نو بھی معاف کر دیاں گا، میرے بندے میں رب تینوں اپنی جنت دا داخلہ بھی عطا کر دیاں گا۔ اگے اللہ فرماتے ہیں وَلَا يُظْلَمُونَ شَيْئًا۔ او سونے خدا دا نام جدو جنت دا داخلہ مل جائے گا، اللہ فرماتے ہیں او میرے بندے میں ذرہ بھی تیرا حق نہیں ماراں گا۔ اللہ اللہ انہاں نیکیاں دا توبہ کرن دا، اللہ تو معافی منگن دا سونیا میرا رب پورا پورا بدلہ عطا کرے گا۔ آئیے ذرا قرآن دا تیسرا مقام نکل آیا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا رب دا قرآن ہے۔ اللہ فرماتے ہیں فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اللہ فرماتے ہیں اے میرے بندے جدو استغفار کریں گا، میں رب دے کولو معافی منگیں گا، سچی توبہ کریں گا، ہائے ہائے میرے بندے میں کائنات رب تینو 5 انعام عطا کراں گا۔ اللہ اللہ سونیا اے رب دا قرآن 29واں پارہ ہے، سورت دا نام ہے سورت النور۔ اللہ فرماتے ہیں فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ
कान गफ्फारा। अल्लाह फरमाते ने आ जा मेरे बंदे आते सही ना, मैं रब दे दर ते आ सही ना। इंज करके अल्लाह दे सामने सोनियो हाथ बन के बैठ जाया करो। ओ सोने घर दी एक नुक्कर अंदर बैठ जाया कर ते रब दे सामने तरले पाया कर, अल्लाह दे सामने इल्तिजामा करया कर, रब दे सामने फरियादा करया कर। अल्लाह फरमाते ने हाँ हाँ मेरे बंदे जदों माफी मंगेगा मैं पहला इनाम अता करांगा। अल्लाह फरमाते ने जदों इस्तिगफार करेगा तौबा करेगा ऐ मेरे बंदे मैं कायनात दा रब तेरे सारे गुनाहां नूं मुआफ कर देंगा, सारे गुनाह। शर्त इस्तिगफार करना पड़ेगा। फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा। पहला इनाम इस्तिगफार करन दा, पहला फायदा ए वे जदों बंदा इस्तिगफार करेगा, चलदा फिरदा उठदा बैठदा, जदों अपनी जबान चो पड़ेगा अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह सोनिया ए जुमला दिल दियां तख्तियां ते लेके ले जा। इस जुमले नू अपनी जिंदगी दा हिस्सा बना ले। रब्बे काबा दी कसम अल्लाह ताला तेरी जिंदगी अंदर बहार पैदा कर देगा। अल्लाह अकबर अल्लाह। आइए दूसरा इनाम। अल्लाह अकबर अल्लाह मैं कुर्बान जावा। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया फकुल तुस्तगफिरू रब्बकुम इन्नहु कान गफ्फारा युरसिलिस समाअ अलैकुम मिदरारा। अल्लाह फरमाते नहीं है मेरे बंदे इंज करके तेरियां जमीनां तबाह हो गईयां ने, ऐ मेरे बंदे तेरियां फसलां सुक गईयां ने, मेरे बंदे तेरियां जमीनां खुशक हो गईयां ने, ऐ मेरे बंदे तेनू बारिश दी लोड़ पै गई है, मेरे बंदे तेनू बारिश दियां जरूरतां पै गईयां ने। अल्लाह अकबर अल्लाह। मेरे बंदे तेनू खसारा पैंदा नजर आ रहा, मेरे बंदे तेरे जानवर मरदे नजर आ रहे ने। हाय हाय मेरे बंदे ना गम कर, अगर तेनू बारिश दी लोड़ पै गई है मैं रब दे दर ते आ जा, इस्तिगफार करया कर। अल्लाह अकबर अल्लाह। हाय मेरे बंदे जदों इस्तिगफार करेगा मैं कायनात दा रब आसमाना तो बारिश दा नज़ूल कर दियांगा। अल्लाह अकबर अल्लाह तेरियां फसलां नूं तरो ताज़ा कर दियांगा। अगे अल्लाह फरमाते ने वयुमदिदकुम बि अमवालिन व बनीना। अल्लाह फरमाते ने मेरे बंदे ओ सोनिया गुरबत आ गई है, घर अंदर गुरबत आ गई है, गुरबत जान नहीं चढ़ती पई। अल्लाह अल्लाह मकरूज हो गया है, सोनिया कर्जे दे अंदर दब गया है, हालात बड़े मंदे हो गए ने, कारोबार बंद हो गया है। अल्लाह फरमाते ने ना गम कर मेरे बंदे ना गम कर, आ जा मैं रब दे दर ते आ जा। मेरे बंदे इस्तिगफार नू अपना ले, कदम कदम ते इस्तिगफार करया कर, मैं कायनात दा रब तेनू माला माल कर दियांगा। अगर मेरे बंदे कक्का पतिए इस्तिगफार नू अपना ले मैं कायनात दा रब लखां पति कर दियांगा। मेरे बंदे कर्जे दे अंदर दब गए हैं, इस्तिगफार पढ़ मैं रब कर्जे तो नजात अता कर दियांगा। सोने खुदा दा नाम है, अगर घर दे अंदर गुरबत आ गई है ते सोनिया इस्तिगफार करया कर, खुद भी इस्तिगफार कर, अपनी बीवी नू भी हुक्म करया कर। रब्बे काबा दी कसमे कायनात दा रब तेरियां गुरबतां नू खत्म कर देवेगा। अगे अल्लाह ने बड़ी कमाल दर्जे दी गल फरमाई। अल्लाह फरमाते ने भी अमवालिन व बनीना। ऐ मेरे बंदे कई साल गुजर गए ने, औलाद कोई नहीं, औलाद कोई नहीं। सोनिया कोई पैदल खबरा नहीं सुना रहा, मैं तेरे सामने कोई अखबारा नहीं पढ़दा पिया। रब्बे काबा दी कसम है, सच्चे रब दा सच्चा कुरान है। ओ सोने अपना अकीदा बना लो, अकीदा बना लो। हाय हाय मैं बिलखसूस अपनी बहन नू पैगाम देना चाहांगा।
میں اپنی بہنوں ایک پیغام دینا چاہوں گا، اے میری بہن آ جا رب دے در تے آ جا، کئی سال گزر گئے نے شادی ہوئی نو، بیٹا کوئی نہیں بیٹی کوئی نہیں، اللہ دے در تے آ جا، نہ غیران دے در تے جایا کر، نہ غیران تو پتران دا سوال کریا کر، اے میری پیاری بہن اب میں تینوں ایک نقصہ دسن لگیا، اب میں تینوں رب دے قرآن دا ایک عمل دسن لگیا، اللہ دی قسمیں جدو اس عمل نو اپنائیں گی میری بہن اللہ تینوں اولاد بھی عطا کر دے گا۔ سونے انج کر کے دونوں میاں بیوی اللہ دے در تے آ جایا کرو، سونے گھر اندر بیٹھ جایا کرو، اللہ دے سامنے استغفار کریا کرو، خود بھی استغفر اللہ پڑھیا کر، بیوی نو بھی کیا کر کرما والیے، اللہ دے در تے آ کے استغفار نو اپنا لے، ہائے ہائے سونے خدا دا نام ہے، انج کر کے جدو استغفار نو اپنا لو گے آسمان تو آواز آئے گی، اللہ فرمان گے بھی اموالیوں و بنینا، سونیوں میرے رب نے جمع دا سیگا بولیا، اللہ فرما دینے کئی سال گزر گئے نے، اور غیران تو پتر دا سوال کرنے والے ہو، سونیوں خدا دا نام ہے، جدو غیران دے در تے جاؤ گے نہ ایمان محفوظ رہے گا، نہ تیرا عقیدہ محفوظ رہے گا، نہ تیری دولت محفوظ رہے گی، اللہ دی قسم نہ تیری عزت محفوظ اندر رہے گی۔ سونے اے ادنے یہ طالب علم دی زبانوں اے جملہ سن کے لہ جا، اس گل تے عمل کر لے، رب دے قرآن دا فیصلہ ہے، رب دا فیصلہ ہے، جدو رب دے قرآن نو اپنائیں گا، جدو رب دے فیصل نو اپنائیں گا، اللہ تعالیٰ تیرے حالات پہ ٹھیک کر دے گا۔ اللہ اکبر، اللہ سونےوں جدو استغفار کرو گے اللہ فرما دینے میرے بندے میں تینوں اولاد بھی عطا کر دیاں گا، اولاد بھی مل جائے گی۔ پتر دیاں لوڑا نے نا وہ سونیوں کدی ازما کے تا دیکھو نا، اور اسی ٹوٹ کے بڑے ازمانے ہاں، بڑے بڑے عمل ازما کے دیکھ لینے ہاں۔ اگر سانو کوئی کہے نا ملک پاکستان تو باہر چلے جاؤ، فلاں جگہ تے چلے جاؤ، اللہ اللہ اوتھے جا کے دعا کرو پتر بھی مل جائے گا، تھی بھی مل جائے گی، اللہ دی قسمیں لوگ اوتھے بھی جان واسطے تیار نے۔ آ سونیا میں عمل دسدا پیاں، اے عمل کر بیٹھ کے کر، اللہ تہجد دا وقت ہوئے، کاش کاش کدے تہجد دا وقت ہوئے تو اپنے گھر اللہ اللہ کمر دی کے نکر اندر بیٹھ جا، مصلی ڈال ہے، خود وضو کر، اپنی بیوی نو بیدار کر کرما والیے، رب نو منان دا ویلا ہے، رب نو راضی کرن دا ویلا ہے، استغفار کر، استغفار کرن تو بعد ہاتھ اٹھا کے اللہ دے سامنے دعا کر، رب کعبہ دی قسم ہے میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، میرا عقیدہ میری جماعت دا عقیدہ اے وے، پوری کائنات غلط ہو سکتی ہے، دنیا الٹ ہو سکتی ہے، زمین اندر دراڑا پہ سکتیاں نے، آسمان ٹوٹ کے زمین تے گر سکتا ہے، نہ رب دا قرآن غلط ہو سکتا ہے، نہ میرے پیغمبر دا فرمان غلط ہو سکتا ہے۔ اے اسی عمل کر دے کوئی نہیں، قرآن اپنا دے کوئی نہیں، اگے اللہ فرمان دینے وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، اللہ فرمان دینے ہائے ہائے میرے بندے جدو استغفار نو اپنا لویں گا، میرے بندے میں کائنات رب تینوں ایسی جنت عطا کراں گا جتے شراب طہور دیاں نہراں بھی چلتیاں ہون کیاں، سبحان اللہ۔ آئیے ذرا اگے توجہ کر دے جانا، ایسی اللہ دے قرآن دا فیصلہ، اور میں تواڈے سامنے نا چند نبیاں دا تذکرہ کرنا چاہنا، سبحان اللہ، اللہ دے اتنے پیارے اتنے لاڈلے پیغمبر، اللہ دے نبی اتنے پیارے حضرات جڑے معصوم الخطا قدم قدم تے دین دی دعوت نو دینے والے، اللہ اکبر اللہ، آؤ انہاں دیاں دعاواں وہ بھی ہر وقت اللہ دے سامنے استغفار کریا کر دے، اپنی دعاواں اندر ایک جملے بولیا کر دے۔ آئیے ذرا سب تو پہلا نبی کون ہے غور کرنا، اے بھی اللہ دے قرآن چو حوالہ ہوئے گا، امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم،
نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا رب دا قرآن اللہ دے بڑے پیارے پیغمبر جنہ دا نام سیدنا آدم علیہ السلام انج کر کے خطا ہو گئی ہے، غلطی کر بیٹھے نے، اللہ دے سامنے فوراً توبہ دا مطالبہ کر دیتا ہے۔ پتہ کی کہندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ اکبر اللہ۔ سیدنا آدم علیہ السلام اللہ دے سامنے توبہ کرنے، اللہ دے سامنے دعاواں پیا کر دینے، اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھے ہاں، سونیا ربا معاف کر دے۔ اللہ اگر معاف نہ کیتا اللہ سی خسارہ پان والیاں چو ہو جاواں گے۔ اللہ اکبر اللہ۔ ایک اور پیغمبر یاد آئے، ایک اور نبی یاد آئے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک اور نبی نے انہا دا نام سیدنا نوح علیہ السلام، سبحان اللہ، اے بڑے پیارے پیغمبر گزرے نے۔ اللہ دی قسم ساری زندگی اللہ دی توحید دا اعلان کر دے رہے، اللہ دی وحدانیت دا اعلان کر دے رہے، اللہ دی توحید دی خاطر مارا کھانے والے، اللہ دی توحید دی خاطر لوگاں دے تانے سننے والے، اللہ دی وحدانیت دی خاطر اپنے تے ظلم برداشت کرنے والے سیدنا نوح علیہ السلام اللہ دے سامنے دعاواں پیا کر دینے۔ پتہ کی کہندے نے رب اغفر لی والی والدیا، سبحان اللہ، رب اغفر لی والی والدیا والی من دخل بیتیا مؤمنا وللمؤمنین والمؤمنات۔ انج کر کے سیدنا نوح علیہ السلام اللہ دے سامنے التجاواں کرنے، رب دے سامنے دعاواں کرنے، رب اغفر لی والی والدیا، اللہ مینوں معاف کر دے، اللہ میرے والدین معاف کر دے۔ سبحان اللہ۔ سونیا کتنی سونی دعا ہے، کتنی پیاری دعا ہے کون نے؟ اللہ دے نبی نے، اللہ دی توحید دی خاطر مارا کھانے والے، لیکن سونیا پھر بھی اللہ دے سامنے توبہ دا سوال کر رہے نے، رب اغفر لی والی والدیا، اللہ مینوں معاف کر دے، میرے والدین معاف کر دے۔ آئیے ذرا تیسرا نبی کون ہے جنہ دا نام سیدنا ابراہیم علیہ السلام۔ سیدنا ابراہیم علیہ السلام کون ہے؟ اللہ اکبر اللہ۔ اللہ دے دین دی خاطر اللہ دی قسم اگ دے اندر گرنا پسند کر لیا۔ اور سونے او خدا دا نام ہے، ایک ایک جملہ دل دیاں تختیاں تے لے کے لے جا۔ اج سونے اسی اپنی نمازاں تے فکر کرنے آ، میں نمازیاں، میں تہجد گزاراں، میں نیک عمل کرنے والا بہت بڑا سخیاں، میں استغفار کیوں کرا؟ نانا سونیا اے دیکھ لے، اللہ دے نبی نے سیدنا ابراہیم علیہ السلام ایک دن اللہ دے سامنے ہاتھ اٹھا لے، رب دے سامنے فریاداں کر دیتیاں نے۔ پتہ کی کہندے نے ربنا اغفر لی والی والدیا، سبحان اللہ، ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب۔ اللہ دے سامنے دعاواں کر دیتیاں نے، سونے ربا مینوں معاف کر دے۔ اللہ اکبر اللہ۔ اللہ میرے والدین معاف کر دے، اللہ ساریاں مومناں نو معاف کر دے۔ کس دن؟ اللہ جس دن حساب و کتاب دا دہاڑا ہوئے، اللہ جدو تیری عدالت لگ جائے، یوم
یوم یقوم الحساب اللہ جدو حساب و کتاب دا دہاڑا لگ جائے سونے تو بھی دعا کریا کر رب دے سامنے اے دعا کریا کر ربنا اغفر لی ولی والدیا وللمؤمنین یوم یقوم الحساب اس دعا نو پلے بن کے لے جا اس دعا نو دل دیاں تختیاں تے لے کے لے جا اللہ اکبر اللہ اوتے جا کے پینی بڑی مشکل اوتے عمل دا سخت پر چول ہووے اوتے کم یارو سفارشاں دا اوتے کم یارو سفارشاں دا اوتے ہر عمل تکڑی تول ہووے تے ہر ایک دے سامنے آ جانا تے جو منہ بولیا بول ہووے اوے فرشتے اوندے کولو کی پوچھنا خزانہ توحید جس دے کول ہووے اللہ اکبر اللہ سونے آخرت واسطے دعا کریا کر اپنے واسطے بھی دعا کریا کر والدین واسطے بھی دعا کریا کر مومنہ واسطے بھی دعا کریا کر آئیے ذرا اگے توجہ کر دے جانا چوتھا نبی میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر اللہ سیدنا یونس علیہ السلام انج کر کے اللہ دے سامنے دعاواں پیا کر دینے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ اکبر اللہ آئیے ایک اور نبی یاد آ گیا جنہ دا نام سیدنا موسیٰ علیہ السلام سبحان اللہ کون موسیٰ پیغمبر اللہ اکبر اللہ حضرات محترم ایک دفعہ اللہ دے سامنے ہاتھ اٹھا کے بہ گئے اللہ دے سامنے دعاواں پیا کر دینے اللہ اکبر اللہ پتہ کی کم دینے رب غفر لی والی آخی رب غفر لی والی آخی اللہ مینوں معاف کر دے اللہ میرے ویر نو معاف کر دے سبحان اللہ اللہ مینوں بھی معاف کر دے اللہ میرے بھائی نو بھی معاف کر دے سونےو خدا دا نام ہے اپنے واسطے بھی دعا کریا کر مسلمان بھائی واسطے بھی دعا کریا کر میرے آقا علیہ السلام نے فرمایا جرا بندہ کسے مسلمان بھائی واسطے دعا کرے گا اللہم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات میرے آقا فرماندے نے اے دعاواں کریا کرو مسلمان بھائی واسطے دعا کر ہائے سونےو جدو تسی کسے واسطے دعا کرو گے رب کعبہ دی قسم عرش والا رب تیرے راضی ہو جائے گا سونےو کسے دی غیبت نہ کریا کر او کسے مسلمان بھائی دی چغلی نہ کریا کر کسے تے بہتان نہ لگایا کر او کسے تے الزام نہ لگایا کر ہاں سونےو جدو کسے تے بہتان لگاؤ گے جدو کسے دی غیبت کرو گے میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ دے ہاں سب تو اللہ دے ہاں سب تو گندہ سب تو برا او بندہ ہوئے گا جرا دنیا تے اپنے مسلمان پائی دی چغلی کرنے والا یہ اللہ دی عدالت اندر آئے گا میرے آقا فرماندے نے بدترین بندہ سب تو زیادہ گندہ بندہ دنیا اندر اللہ دی عدالت اندر او بندہ ہوئے گا جرا اپنے مسلمان پائی دی غیبت کرنے والا ان دی چغلی کرنے والا ان دیکھتے الزام لگانے والا مسلمان پائی تے بہتان لگانے والا اے بندہ دنیا تے بھی رب نو گندہ ہے قیامت دے دن بھی رب نو گندہ لگے گا دعا کریا کرو اللہم اغفر للمؤمنین والمؤمنات اللہ مومن مردانو معاف فرما دے اللہ مومن عورتانو معاف فرما دے والمسلمین والمسلمات اللہ مسلمان مردانو معاف فرما دے تے اللہ مسلمان عورتانو معاف فرما دے یہ دعا کریا کرو یہ دعا یاد کریا کرو
اللہ اکبر اللہ۔ آئیے ذرا آخری باتاں توجہ کرتے جانا، ایک اور نبی یاد آگے، کون؟ جنہ دا نام جناب محمد، پڑھ لو صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر معصوم الخطا میرا پیغمبر، سبحان اللہ۔ آئیے اللہ تعالی نے میرے پیغمبر نو کس بات دا حکم دیتا ہے، توجہ کرتے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والا رب دا قرآن، اللہ فرماتے نے میرے پیارے پیغمبر جی اللہ سونیا، اللہ فرماتے نے واستغفر لذنبک وللمؤمنین والمؤمنات، اللہ فرماتے نے سونیا میں رب دے سامنے اپنی معافی دی بھی طلب کریا کرو، مسلمان مرد مسلمان عورتاں، مومن مرد تے مومنہ عورتاں، انہاں دی معافی دی بھی طلب کریا کرو۔ اللہ اکبر اللہ، سونیو میرا پیغمبر معصوم الخطا میرا پیغمبر، جنہ دے بارے اسی گناہ دا تصور نہیں کر سکدے، میرے آقا علیہ الصلوۃ والسلام سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے، کائنات دے لوگو اللہ دے پیغمبر جدو ساڈے اندر آ کے تشریف فرماندے، اللہ دے نبی ایک مجلس اندر ایک جگہ تے بیٹھ کے اللہ دے نبی 100 تو بھی زیادہ اللہ دے سامنے استغفار کریا کر دے، اپنے گناہاں دی معافی منگیا کر دے۔ اللہ اکبر اللہ، میرا پیغمبر سونیا میرے پیغمبر دا اٹھنا بھی اللہ، میرے پیغمبر دا بیٹھنا بھی اللہ، میرے پیغمبر دا جاگنا بھی اللہ، میرے پیغمبر دا سونا بھی اللہ، میرے پیغمبر دی زبان بھی اللہ، میرے پیغمبر دی ذات بھی اللہ، میرے پیغمبر دی بات بھی اللہ۔ کون میرا پیغمبر؟ اج میری زبان دیاں گارنٹیاں کوئی امام خطیب کرے، تہاڈی زبان دیاں گارنٹیاں کوئی علاقے دا وڈیرا کرے، ہائے سونے اس پیغمبر دی زبان دے کیا کہنے، جس پیغمبر دی زبان دیاں گارنٹیاں اگر دیوے تے عرش والا رب دیوے، سبحان اللہ، جس پیغمبر دی زبان دیاں گارنٹیاں رب دا قرآن ہے۔ اللہ فرماتے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ او میرا پیغمبر، جس پیغمبر دے بولن دیاں گارنٹیاں رب دا قرآن دے وے، او میرا پیغمبر معصوم الخطا، لیکن سونیا رب دے سامنے توبہ دا سوال کردہ پہ آئے، آئے او میرا پیغمبر دونہ جہانہ دا امام بن کے آیا، دنیا دا بھی امام ہے۔ اللہ اکبر اللہ، پھر سونیا میں کیوں نہ محبت دا ترانہ گا جاواں، آئے اپنے پیغمبر دی عظمت دے بارے کیوں نہ محبت دا گیت گا جاواں، نہ رشتے ضروری نے نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، دن حشر دے بخشش لئی، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے۔ اچھی کہونا سبحان اللہ، اے جملہ سن کے تڑپ جانا، نہ رشتے ضروری نے، نہ یار ضروری نے، اور دن حشر دے بخشش لئی، دن حشر دے بخشش لئی سرکار ضروری نے، اور دن حشر دے بخشش لئی جنت جے تو چاہنا حب رکھ لے 5 تن دی، جنت جے تو چاہنا حب رکھ لے 5 تن دی، جنت جے تو چاہنا حب رکھ لے 5 تن دی،
पंजानू जे मन दाए, पंजानू जे मन दाए, पहले चार जरूरी ने। उच्ची को सुभान अल्लाह। दिन हशर दे बख्शिश लई सरकार जरूरी ने, ना रिश्त जरूरी ने, ना यार जरूरी ने। ओए मोमिन जे तू कहलाना है मन नबी दिया बीवियां नू, मोमिन जे तू कहलाना है मन नबी दिया बीवियां नू, इन्हां मावां दिया अजमतां दे, इन्हां मावां दिया अजमतां दे इकरार जरूरी ने, इन्हां मावां दिया अजमतां दे इकरार जरूरी ने, ना रिश्ते जरूरी ने, ना यार जरूरी ने। ओ दिन हशर दे बख्शिश लई सरकार जरूरी ने। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी सैयदना अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह ताला अन्हु फरमांदे ने, जदों अल्लाह दे नबी साडी मजलिस में तशरीफ लैके आंदे ना तो प्यारे अब्दुल्ला फरमांदे ने असी नोट करया कर दे अल्लाह दे पैगंबर अपनी जबान चो 100 तो भी ज्यादा मरतबा अल्लाह दे सामने इस्तिगफार करया कर दे। हाय हाय दुनिया वालों, हो कायनात दे लोगों, अज असी किन्ना कम्मा दे अंदर लग गए हाँ, अज असी किन्ना नमाजां ते फख्र करने हाँ, और केड़े सदकियां ते फख्र करने हाँ, केड़ियां नेकियां ते तकब्बर करने हाँ। असी ते बड़े तो बड़ा अमल करने वाले हाँ, नमाजां पढ़ने वाले हाँ, तहज्जुदां पढ़ने वाले हाँ, कुरान दियां तिलावतां करने वाले हाँ, सानू तो इस्तिगफार दी लोड़ ही कोई नहीं। ना ना, आइए जरा तवज्जो कर दे जाना, गौर कर दे जाना। अगर चाहते हो तुहाडे घरां दे हालात बेहतर हो जावन, चाहते हो घरां दे अंदर अमन सुकून आ जाए, इस्तिगफार नू अपना लो। दलील किते वे आओ जरा इब्ने माजा दी रवायत गौर करना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी है जिन्ना दा नाम सैयदना हजरत हुज़ैफा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते ने, गौर करना आखिरी बात। इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी सैयदना हजरत हुज़ैफा रज़ी अल्लाह ताला अन्हु फरमाते ने, कायनात दे लोगों मेरा दिल बड़ा सख्त है, जदों मैं घर जाया करदा अपनी बीवी नाल लड़ाई करया करदा, बच्चों दे नाल लड़ाई ते झगड़ा करया करदा, रिश्तेदारां नाल लड़ाई ते झगड़ा करया करदा। अल्लाह अकबर। अल्लाह सोनिया एक पैगाम भी देना चाहना वा, इत्तफाकन मुलाकात हो गई है, हाथ बन के गुजारिश करांगा जिन्ना करम दे अंदर लड़ाइयां ने मियाँ बीवी दी लड़ाई है, सोनिया एक पैगाम देना चाहना वा, अपने पैगंबर दा फरमान दसना चाहना वा। अल्लाह अकबर। अल्लाह अगर बीवी लड़ाई कर दिए खामद नू चाहिदा है कसरत दे नाल इस्तिगफार करे, अस्तगफिरुल्लाह पढ़िया करे। ऐ मेरी बहन गुजारिश तेरे अगे भी करांगा, अगर तेरा खामद तेरी गल नहीं मनदा, तेरा खामद तेन लड़ाइयां ते झगड़े करदा है, तेरे खामद दा दिल बड़ा सख्त हो गया है, अल्लाह अकबर। अल्लाह मेरी बहन आ अपने भाई दा पैगाम नोट करके ले जा, दिल दियां तख्तियां ते लेके ले जा। हर नमाज तो बाद 100 मरतबा एक तस्बीह करया कर, अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह अस्तगफिरुल्लाह। सैयदना हजरत हुज़ैफा रज़ी अल्लाह ताला अन्हु फरमांदे ने, मैं अल्लाह दे पैगंबर दी खिदमत अंदर हाजिर होया। सोनिया महबूबा देखो ना, जदों मैं घर जाना वा मेरा दिल बड़ा सख्त होंदा है,
میں گھر والوں دے نال لڑائی تے جھگڑا کرنا وا اللہ اکبر اللہ کدے ایسا نہ ہو جائے میریاں نمازاں ضائع ہو جاون میریاں نیکیاں ضائع ہو جاون اللہ دی عدالت اندر جاواں ہائے سونے او خدا دا نام ہے اس امن اپنا لو اللہ دی قسم میاں بیوی اندر اتفاق آ جائے گا محبت آ جائے گی پیار آ جائے گا جدو استغفار اپنائیں گا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے یار صحابی گل سننا تو استغفار کیوں نہیں کردا اللہ اللہ میرے آقا فرماندے نے اے میرے یار حذیفہ گل سن ہر نماز تو بعد کثرت دے نال استغفار کریا کر ہائے جدو استغفار نو اپنا لیں گا جدو استغفار کریں گا اللہ تعالیٰ تیرے دل نو نرم کر دے گا تیرے دل اندر اللہ محبت نو پیدا کر دے گا تیرے دل اندر اللہ پیار نو پیدا کر دے گا آؤ سونے ہو اگر چاہتے ہو میاں بیوی دی لڑائی مک جائے استغفار نو اپنا لو اگر چاہتے ہو پائیاں دیاں لڑائیاں مک جاون استغفار نو اپنا لو اگر چاہتے ہو محلے داران دیاں لڑائیاں مک جاون استغفار نو اپنا لو اگر چاہتے ہو قبیلے والے دیاں لڑائیاں تے دشمنیاں مک جاون سونے استغفار نو اپنا لو اگر چاہتے ہو دونوں خاندان آپس دے اندر اتفاق کر لین پیار تے محبت والی زندگی گزارن لگ جاون سونے پھر استغفار نو اپنا لو استغفار نو اپنا لو اللہ اکبر اللہ آئیے ذرا گے توجہ کر دے جانا استغفار کرن دا فائدہ کتنا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو رات دا آخری پیر ہوندا ہے رات دا آخری حصہ ہوندا ہے تہجد دا وقت ہے اللہ تعالی اپنی قدرت دے لحاظ نال آسمانی دنیا تے تشریف لے کے آندے نے تے اللہ آوازاں لگاندے نے ہے کوئی میرا بندہ گنہگار سبحان اللہ ہائے سونے خدا دا نام ہے رب دا پیار دیکھ لو اور رب دیاں وفاواں دیکھ لو انج کر کے اللہ آسمان دنیا تے تشریف لے کے آندے نے اللہ آوازاں لگاندے نے ہے کوئی میرا بندہ گنہگار سارا دن گناہ کرنے والا خطاواں کرنے والا میں رب دیاں نافرمانیاں کرنے والا اج بھی موقع ہے اج بھی ٹائم ہے میں رب دے در تے آ جائے ہاتھ بن کے بہ جائے گناہاں دی معافی مانگ لے میں اپنے بندے نو معاف کر دیاں ہے کوئی میرا بندہ بے روزگار ہے اللہ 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 میں قربان جاواں کاروبار بند ہو گیا ہے رزق نہیں ملدا پیا بڑا پریشان ہے آ میرے بندے میں رب دے در تے آ کے سوال کر میں رب تینوں عطا کر دیاں گا ہے کوئی میرا بندہ بیمار اللہ کئی سال گزر گئے نے بیماری اندر مبتلا ہے بیماری جان نہیں چھڑ دی پئی میرے بندے آ جا میں رب تے در تے آ جا میرے تو شفا منگ لے میں رب تینوں صحت عطا کر دیاں ادھی راتی رحمت رب دی اتے کرے بلند آوازاں میرے معاشرے دیو جوانوں غور ادھی راتی رحمت رب دی اتے کرے بلند آوازاں اوے بخشش منگنے والے اسایاں کھلائے رحمت دا دروازہ اور وڈیاں میراں والے اسایاں تے رب غریب نوازاں اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ ایک گناہ میرا دنیا ویکھے تے دیون دیس نکالا لکھ گناہ میرا مولا ویکھے پھر بھی پڑھ دے پاول والا اللہ کی دعا ہے جو سنے سنایا مولا کریم عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ Thanks for watching. Please subscribe my YouTube channel Apni Duniya. Thank you.